ساڈے اج دے سنگیت کار نیں طفیل فاروقی صاحب۔ طفیل فاروقی صاحب نال گل ہوئی تے اوہ دسن لگے، کلاسیکل میوزک میں ساریاں توں پہلے بھائی لال صاحب جیہڑے سن، خدا اوہناں نوں جنت نصیب کرے، اوہناں دا اک پتر ہیگا سی، نتھ اوہنوں کہندے سن۔ گلے ولوں تے ماٹھا سی، مگر ول اوہنوں بڑا آؤندا سی گانے دا۔ اوہدے کولوں میں سکھدا ہوندا سی کہ تن تال کیہنوں کہندے نیں۔ اوہنے مینوں دسنا، مینوں بھل جانا۔ فیر میں بمبے چلا گیا۔ بھائی لال ہوراں دا اک شاگرد ہیگا سی، اوہدا ناں سی بھائی دیسا۔ اوہ سی میری سکی ماسی دا پتر بھرا، نالے میرا بھنوئیا سی۔ اوہ مینوں نال لے گیا، کہندا، "چل میں تینوں دساں گا اوتھے۔" میں چلا گیا اوہدے نال۔ اوہ ہیگا سی عورتاں دا بڑا شوقین، اوہ اودھر ای لگا رہندا سی، مینوں دسدا نہیں سی۔ اوتھوں میں امرتسر چلا گیا۔ میرے والد صاحب نوں پتہ لگا، اوہ فیر واپس لے گئے۔ اوہناں نے آ کے مینوں بابے گلو دا شاگرد کرا دتا۔ بابا جی بڑے کسبی آدمی سن۔ انترے استھائی تے ایسے ہیگے سی یاد اوہناں نوں۔ عاشق علی خان وی اوہناں کولوں سکھدا رہیا اے تے بڑے غلام علی خان وی سکھدے رہے اوہناں کولوں۔ ایڈا کسبی آدمی سی۔ 6 مہینے بعد فیر اوہناں دا انتقال ہو گیا۔ فیروز نظامی صاحب وی اوہناں کول آؤندے ہوندے سن۔ اودوں فیر میری فیروز نظامی ہوراں نال دوستی ہو گئی۔ بابا جی دا انتقال ہو گیا تے فیر نظامی صاحب مینوں نال لے گئے، کہندے بھئی میرے نال چل۔ خیر، فیر میں اوہناں کولوں سکھدا سکھدا رہیا تے وحید خان صاحب کول گئے نال۔ نظامی صاحب اوہناں دے شاگرد ہو گئے سن، میں وی اوہناں دے نال چلا گیا۔ تے اوہ نظامی صاحب نوں کہن، "ابے تو بابو کا بابو رہے گا۔" فیر میں وحید خان صاحب دی شاگردی کیتی۔ اوہ فیر انترا استھائی مینوں دسدے رہے تے ماسٹر غلام حیدر صاحب مینوں دسدے ہوندے سن کہ طرز ایس طرح کہی دی اے، ایس طرح کہوائی دا اے لفظ نوں، ایس طرح کری دا اے۔ اوہناں کولوں وی میں سکھدا رہیا۔ کردے کردے میں پہلی طرز بنائی امرتا پریتم کور دی۔ اوہنوں پریتم کور ای کہندے ہوندے سن، فیر اوہ امرتا پریتم ہو گئی۔ پہلے پریتم کور ای کہندے ہوندے سن۔ نی کڑیے مٹیارے، پینگھ جھٹیندی دے تیرے جھمکے لین ہلارے۔ ہن مینوں اوہناں طرز دتی تے مینوں بنانی نہ آوے۔ میں جوں طرز پھڑ کے سوچیں پیا، بنے ای نہ میتھوں۔ میں بادشاہی مسیتے چلا گیا۔ اوتھے جا کے نماز پڑھ کے ائیں لما پے گیا تے طرز بنایا، نہیں بنی۔ آخر شام دے وقت میرے کولوں بن گئی طرز۔ میں رٹدا رہیا ساری رات، سویرے مینوں یاد ہو گئی۔ سازندیاں نوں وی دسی آ کے، اوہ کہن، "چل جھوٹا کہیں کا، ماسٹر غلام حیدر تے طرز بنوا کے لایا ہے، مجھے کہتا ہے میں نے بنائی ہے۔" میں وچوں خوش ہو گیا۔ میں کہیا، میری طرز دا وی ناں، ایہہ کہندے نیں غلام حیدر نے بنائی، ایہہ تے مینوں پتہ اے کہ اوہناں نے نہیں بنائی۔ ایداں فیر میں طرزاں ایتھوں بناؤنیاں شروع کیتیاں۔ ایہہ طرز تساں ریڈیو واسطے بنائی؟ ہاں جی، ریڈیو واسطے۔ فیر اوتھے اوہ مینوں طرزاں دین لگ پئے، میں طرزاں بناؤن لگ پیا۔ نال میں رام داس بندا ہوندا ساں، دیہاتی پروگرام لگدا ہوندا سی اوہدے وچ۔ اچھا، ایہہ دسو، لاہور ای جمے سو؟ نہیں، میں ترن تارن اپنے نانکیاں ول۔ میرے والد صاحب جیہڑے سن، مہر بخش، اک خان صاحب چنو خان ہوندے سن، کجھ ایہو جیہا ای ناں سی۔ اوہ سرود کھبے ہتھ نال وجاندے ہوندے سن۔ اوہ آؤندے ہوندے سن ساڈے گھر تے میرے والد صاحب اوہناں کولوں سکھدے ہوندے سن۔ فیر میرے والد صاحب چلے گئے اوتھے دلی، تے اوتھے خان صاحب حافظ علی اوہ بڑا پیار کرن لگ پئے میرے والد نوں، اوہناں کولوں وی سکھے۔ فیر بھائی چھیلا جیہڑے سن پٹیالے والے، اوہ وی سرود وجاندے ہوندے سن۔ تے میرے پیو نے وی اوہناں کولوں ویکھ کے، آپ وی کجھ کوشش کر کے، اوہناں کولوں ایویں سن سن کے کہ کس طرح کریدا اے، اوہ کوئی سکھے نہیں سن اوہناں کولوں۔ میرے مامے کولوں سکھے نہیں سن۔ میرے پیو دا ذہن ای ایسا سی، اوہ سرود وجا لیندے سن۔ تے حافظ علی خان دے شاگرد ہو گئے۔ اک تے نذر، جیہڑا استاد نذر اے اج کل، ایہہ وی میرے پیو دا شاگرد اے۔ اک ہور ہیگا پنڈی والا منڈا، اوہ وی سرود وجاندا اے، اوہ وی میوزک ڈائریکٹر ہو گیا اے۔ والد صاحب اس طرح سکھے علم موسیقی دا، علم موسیقی دا۔ تے میرے دادے ہوراں نوں تے سا دا وی نہیں پتہ ہوندا سی، نہ میرے چاچیاں نوں، کسے نوں سر دا پتہ ای نہیں سی۔ ایہہ میرے کلے والد نے سرود شرود سکھ کے، ڈن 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 ڈن، آئیں وجاؤندے ہوندے سی۔ انڈسٹری چ پاگل ہو جاندے ہوندے سن سارے، "بھائی مہر کو بلاؤ، بھائی کو بلاؤ۔" لاہور the industry. اک ہور ہوندا سی بھگن صاحب، بھگن مدراسی ہوندا سی، گورا چٹا، اوہ آؤندا ہوندا سی آواز دے کے، "بھائی جی، او بھائی جی۔" اس طرح آواز دے کے، "آج جانا ہے، آج چلیں میرے ساتھ۔" اوہ میوزک ڈائریکٹر ایہو جیہا شریف آدمی ہوندا سی، اوہ والد صاحب نوں نال لے کے تے چلا جاندا سی۔ میرے والد صاحب نے اینا کجھ سکھیا۔ اگوں میں وحید خان صاحب کولوں سکھیا، بھائی لال جی کولوں سکھیا، بابے گلو جی کولوں سکھیا۔ ایہناں کولوں میں سکھ سکھ کے تے ایتھے میں ریڈیو چ نوکر ہو گیا۔ اوہ میں کردا رہیا، کردا رہیا، کردا رہیا۔ فیر کدی خان صاحب، وحید خان صاحب نہیں آئے تے اوہناں دی جگہ تے میں گا لیندا سی۔ چھوٹے غلام علی نہیں آئے تے میں گا رہیا، امید علی نہیں آئے تے میں گا رہیا، بڑے غلام علی خان صاحب نہیں آئے تے میں گا رہیا، روشن آرا نہیں آئے تے میں گا رہیا۔ میں اس قابل ہوندا ساں، نہیں تاں مذاق اڈا دیندے سارے۔ لاہور کیہڑے محلے رہندے سو؟ چونہ منڈی۔ نانکے میرے ترن تارن سن۔ میرے نانکیاں چ بھائی چھیلا پٹیالے والا، ایہہ میرے سکے مامے سن۔ لیکن جیہڑا تسی ربابی اکھواندے جے، ایہہ کی حوالہ اے؟ ایہہ رباب ہوندا اے اک ساز، اوہدے وجاؤن والے نوں ربابی کہندے نیں۔ جدوں اوہ افغانستان گیا نا، امان اللہ خان دے وقت وچ میرے والد صاحب وی گئے، بھائی بوڑا وی تاں ہیگے سن، بھائی بوڑا وی نال جاندے ہوندے سن میرے والد صاحب دے، اوہ وی ربابی سن۔ تے اوتھے امان اللہ خان نے پچھیا فارسی چ کہ ایہہ جیہڑا آیا اے گوئیا، ایہہ فارسی دیاں غزلاں گاؤندا اے تے بہت اچھیاں گاؤندا اے، ایہنے تے مت مار دتی اے۔ امان اللہ کول آ گیا، پچھن لگا، "تسی کون ہوندے ہو؟" اوہنے کہیا، "میرا ناں بھائی بوڑا اے۔" "اچھا، اچھا، تے تسی ہوندے کون ہو؟" اوہنے کہیا، "اسی ربابی ہونے آں۔" اوہ امان اللہ خان کہندا، "ربابی تے اسی وی آں۔" یعنی رباب وجاؤن والے نوں ربابی کہیا جاندا اے۔ ربابیاں تے میراثیاں دی ونڈ اے آپس وچ۔ ہاں جی، ایہناں دا کوئی واسطہ ای نہیں آپس دے وچ، کسے قسم دا کوئی واسطہ نہیں۔ بس ایہہ کہ جیہنوں گاؤن دا ول آؤندا اے، اوہنوں مراثی کہیدا اے، بئی میراث بن گیا اے۔ جس طرح مراثی نوں گاؤن دا ول آؤندا اے، کسے نوں نہیں آؤندا۔ بندہ گاؤن لگ پئے تے جے مراثیاں ورگی اوہدی شکل نہیں بندی تے اوہنوں گانا گانا ای نہیں آؤندا۔ تے فیر ربابیے کیہڑے نیں؟ ایہہ گرو نانک صاحب دے فالوورز نیں، بھائی مردانہ دی اولاد۔ بھائی مردانے دی تاں اگے اولاد نہیں نا ہوئی۔ اسیں کجھ لوک ساں جیہڑے ایدھر گرو نانک صاحب نوں فالو کردے ساں۔ مسلمان جیہڑے اکھواندے نیں نا ربابی، ربابی جنے وی سن نا، اوہ شبد پاٹھ کردے ہوندے سن، شبد کیرتن اوہ کردے ہوندے سن، گرواں دا ناں لیندے ہوندے سن، گرو نانک صاحب دا وی ناں لیندے ہوندے سن۔ مینوں آپ پتہ اے، میں اپنے دادے نوں ویکھیا اے، خدا اوہناں نوں جنت نصیب کرے، تے اوہ سویرے سویرے اٹھنا تاں اوہناں نے ہے گرو انگد دیو، ہے گرو، ہے گرو نانک، اوہناں نوں ہور کوئی ناں ای نہیں سی آؤندا، نہ کسے ہور دا پتہ سی۔ اوہ تاں میں اوہناں نوں مسلمانی طریقہ سمجھاؤندا ساں۔ ربابیے تاں اپنے آپ نوں بھائی مردانے دی اولاد کہندے نیں۔ بھائی مردانہ تے آپا ای زنانہ سی۔ بھائی مردانہ جیہڑا ہیگا سی نا، بابا گرو نانک ہوریں اک واری آئے، اوہناں کہیا سانوں اک منڈا چاہیدا اے جیہڑا ساڈے نال چلے۔ اوہناں کہیا کہ ایہہ زنانہ جیہا ہے جے۔ اوہناں کہیا تہاڈا زنانہ اے تے میرا مردانہ۔ ایہہ بابا نانک کہہ کے اوہنوں نال لے آئے۔ اوہ بابے نانک نال ای۔ ایہدا مطلب ہویا کہ تہاڈا جیہڑا ٹبر اے، ایہہ گرواں دی سنگت دے لوک سن، جیہڑے کہ میراثیاں نالوں وکھرے سن تے کیرتن گائیکی والے پاسے سن، بھگتی دے۔ تے ایہناں دا تے میراثیاں دا تے کوئی رشتہ ہے ای نہیں، سوال ای نہیں ہے۔ ایہہ جنے میراثی نیں نا، کنجریاں دے نال سرنگیاں وجاؤندے سن تے طبلے وجاؤندے سن۔ ساڈے کسے ربابی کدی سرنگی وجائی ای نہیں، نہ اوہنوں پتہ، نہ اوہنوں آؤندی سی تے نہ ای اوہنے سکھی۔ ایہہ جنے میراثی نیں نا، بڑے غلام علی خان، عاشق علی خان، وحید خان صاحب، میں اوہناں دی جتی دا صدقہ وی نہیں۔ جیسا میراثی گا سکدا اے، بہت گھٹ دنیا میں دیکھی اے۔ ساڈے چ اک بھائی روڑا تے بوڑا ہوئے نیں ایسے کہ اوہ میراثیاں وانگر گاؤندے سن، مگر اوہناں دے لباس ایہو جیہے ہوندے سن، ہندوآں والی ٹوپی، پگ، شیروانی تے چست پجامے، ایہو جیہا اوہناں دا لباس ہوندا سی۔ تساں پرانا لاہور ویکھیا اے، اودوں دے تے اج دے لاہور چ فرق دسو۔ ہن تے لاہور مینوں انج لگدا جیویں بڑا کنجسٹڈ جیہا نہیں ہو گیا آ۔ پہلے کھلا ڈلھا چونا منڈی آئی دا ہوندا سی، کھلا ڈلھا ای اے۔ امبرسریے جدوں وی آؤندے ہوندے سن، کہندے سن، چونا منڈی چ تے دھپ پیدل ای پھردی اے، دھپ پھردی رہندی اے کھلی ڈلھی۔ ایہو جیہا کوئی مذاق کردے ہوندے سن۔ مگر ہن میں ویکھنا، تنگ جیہیاں گلیاں، محلے، بازار تنگ ای تنگ، چھوٹے چھوٹے، آبادی ودھدی جاندی اے، جگہ گھٹدی جاندی اے۔ تہاڈی پیدائش دا سن کی بندا اے؟ میں اپنی نانی کولوں اک واری پچھیا سی، اوہ ایتھے آ گئے سن تے ترن تارن دے سن۔ میں کہیا، نانی، میں کدوں جمیا سی؟ نانی کہندی اے کہ امباں دی بہار سی۔ میں کہیا، ایہہ کیہڑا کیلنڈر اے؟ سانوں ایہو ای پتہ اے، ساڈے کول کوئی لکھن پڑھن تے نہیں نا ہیگا۔ بس امباں دی بہارے ای آ کہندے ہوندے سن۔ تے میں اندازہ لایا کہ 1918 وچ۔ تہاڈا بچپن اوتھے نانکے گزریا کہ لاہور؟ جی، چھٹیاں چ میں نانکے چلیا جاندا ساں، اس توں بعد میں لاہور آ جاندا ساں۔ مسجد سکول وچ میں پڑھدا رہیا۔ اوتھوں فیر میرا چاچا اتالیق ہوندے سن لس بیلے، جام صاحب لس بیلہ دے، اوہ اوتھے ہوندے سن۔ مینوں اوہناں پتر بنایا تے اوہ نال لے کے چلے گئے۔ اوہناں دا ناں، چاچے ہوراں دا، ماسٹر خیر دین قادری۔ قادری سلسلے دے سن جی۔ اوہناں دے مرشد سن بابا حسین شاہ، راجہ سانسی دے خیر بہار شاہ ہوراں دی لڑی دے۔ لس بیلے توں واپس لاہور آ گیا۔ ایتھے والد صاحب نے مینوں مشن سکول وچ داخل کرا دتا، رنگ محل۔ اوتھے میٹرک تک میں پڑھیا۔ خان صاحب جھنڈے خان دے شاگرد اوتھے آؤندے ہوندے سن۔ ماسٹر حسین بخش سی اوہناں دا ناں۔ اوہ واجہ وجاؤندے سن، بڑے ایکسپرٹ آدمی سن، اوہ وی ربابی سن۔ لے مینوں کیمسٹ وی کرن لگے سن کئی واری۔ اوہ تنویر نقوی تے اوہ سارے مینوں لے کے اودھر زیب النساء دے مقبرے جاندے ہوندے سن سانوں۔ نوا نقوی وی، سارے مینوں کیمسٹ بناؤن۔ نوا تنویر صاحب دے وڈے بھرا سن۔ ہاں، اوہ مینوں دسدے ہوندے سن، پر میں کمیونسٹ ہویا نہیں۔ مشن سکول دے استاداں بارے دسو، سنیا بڑے سنگیت پریمی لوک ہوندے سن اوتھے۔ کے ایل رلیا رام ساڈا ہیڈ ماسٹر ہوندا سی۔ اوہ واجہ بڑا سوہنا وجا لیندا سی۔ تے پادری ٹھاکر داس بڑا ہینڈسم آدمی سی، اوہ ستار وجاؤندا سی تے اوہ واجہ وجاؤندا ہوندا سی۔ فاروقی صاحب، بھین بھرا کنے ہو؟ اسیں بچ گئے جیہڑے، دو بھرا آں تے اک بھین ساڈی مر گئی۔ میں انگلینڈ چلا گیا ساں تے میری ہمشیرہ دا انتقال ہو گیا۔ میری عاشق سی، میری جان وی سی۔ اوہ تے میرے ورگا کسے نوں چنگا ہی نہیں سمجھدی ہوندی سی۔ ایہہ وزیر افضل دی ماں، اک تے وزیر ہے نا، اک افضل ہے۔ افضل اوہ سرود وجاؤندا ہے جیہڑا ریڈیو چ وی اج کل نوکر ہے، اوہدی ماں۔ اوہ میری سکی بھین سی۔ بھائی دیسے دا پتر ہے نا افضل۔ بھائی دیسا جیہڑے فلماں چ ہیرو آؤندے سن، جیہڑے تہانوں نال لے گئے سن بمبے۔ ہاں، چونکہ ساڈے ناں ایہو جیہے ہوندے سن، بھائی دیسا، بھائی روڑا، فیر ایہناں نے چینج کر لیا، دیس راج بھائی دیسے دا ناں ہو گیا، تے بھائی دیسے دی بجائے اوہناں دا ناں دوست محمد رکھیا۔ مولا سی، اوہنوں مولا بخش بنا دتا۔ تہاڈے والد مہر ہوراں بھائی ودھاوے توں وی تے سکھیا سی، امبرسر والے توں۔ ہاں، ہائے ہائے ہائے۔ امبرسر بھائی ودھاوا ہیگے سن۔ جرنیل صاحب تے فتح علی خان دا گانا سن کے تے کہندے، "واہ اوئے کالو دیا پترا، او تسیں گاؤندے رہو گے تے بڑے اچھے ہو جاؤ گے۔" گوکھی بائی نے سنیا اوہنوں تاں کہن لگی، "ودھاوا؟ تم تو گلے میں ڈالنے والے ودھاوا ہو۔" گوکھی بائی نے سنیا اوہنوں تاں کہن لگی، "ودھاوا؟ تم تو گلے میں ڈالنے والے ودھاوا ہو۔" تسیں ہن ویکھو نا، بھائی ودھاوا کی آرٹسٹ۔ بھائی لال دا گانا کیویں دا سی؟ ہندو ٹائپ سی، ہندو ٹائپ۔ پنجابوں باہر جا کے سکھیا نا گانا، پنجاب ورگا نہیں۔ پنجاب دی گائیکی تے بھائی روڑے نوں آؤندی ہے۔ ہویا ہے تے بھائی روڑا ہویا ہے۔ بھائی روڑا جرنیل صاحب دا شاگرد سی، اوہناں کولوں سکھیا آیا سی۔ کالے خان صاحب دا دسو۔ اوہ جرنیل صاحب دا شاگرد نہیں سی۔ اوہ وڈے جیہڑے سن نا، میاں کالو، اوہناں دا شاگرد سی، جرنیل دے پیو دا۔ جرنیل صاحب نوں تاں اوہ پے جاندا ہوندا سی۔ ایہہ گلاں تسیں ساریاں بزرگاں کولوں سنیاں ہوئیاں نیں جی؟ ساریاں چنگی طرح۔ اوہناں بزرگاں کولوں جیہڑے جھوٹے وی نہیں سن۔ جنہاں نے ہمیشہ ہی سچ بولیا، تے اس کر کے مینوں یاد نیں۔ بمبے دی سناؤ۔ بمبے میں 35 چ گیا تے 36 چ آ گیا۔ اوتھے اوہ گوئیا جیہڑا ہوندا سی، امانت، بھنڈی بازار والا، ہائے ہائے، اوہنوں میں سنیا، اوہنوں میں کیچ وی کردا رہیا۔ اوہ وی گوئیا بہت اچھا سی۔ فیر اوتھے میں امیر خان دا وی سنیا گانا، اوہنوں وی میں کہنا کہ بہت اچھا گوئیا۔ لاہور ریڈیو تے کیویں گئے تسی؟ اس توں پہلاں میں اینی کو گل تہاڈے کولوں پچھ لاں کہ ایہہ جیہڑے امانت خان ہوراں دے بھنڈی بازار والیاں دی گل پیا کردے سی، ایہہ اوہی نیں جنہاں کول لتا منگیشکر وی سکھدی رہی؟ بالکل، بالکل، بالکل اوہی۔ اچھا، ہن دسو، لاہور ریڈیو تے کیویں گئے؟ فیروز نظامی صاحب نال میں ریڈیو تے گیا ساں تے اگے اوم پرکاش مل گیا تے نظامی صاحب نے مینوں کہیا، ایہدا ناں اوم پرکاش۔ تے اوہنوں کہن لگے، ایہہ میرا شاگرد اے طفیل فاروقی۔ اسیں دوویں یار بن گئے، ہسدے کھیڈدے رہے۔ کہندا، یار، توں ڈرامے ڈرومے نہیں کر لیندا؟ میں کہیا، اوہ جنے کہویں۔ میں ایویں مذاق چ ہی ایہہ کہہ دتا۔ اوہنے سکرپٹ لیا کے مینوں دے دتا، میں اوہنوں پڑھ کے سنا دتا۔ پنجابی دا سی، ماں دا ڈپٹی۔ کنہاں دا لکھیا ہویا سی؟ پروفیسر ہنسراج دا۔ میں تیز بڑا ہوندا ساں۔ کہندا، پنجابی؟ میں کہیا، اوئے، مینوں کیوں نہیں آؤندی؟ میں جمیا ہی پنجاب وچ ہاں، میں ہیر جاننا، تے توں مینوں ایہہ کہنا ایں؟ او میں کوئی ہندوستانی ہاں؟ مینوں آؤندی اے سب کجھ پنجابی۔ اوہ میں 1 منٹ چ پڑھ گیا۔ فیر میں ایہہ وی کیتا اے کہ اردو دیاں خبراں میرے کول پئیاں ہوئیاں نیں تے پڑھنیاں میں پنجابی دیاں نیں۔ اردو دیاں خبراں رکھ کے تے میں پنجابی دیاں خبراں پڑھدا ہوندا سی۔ رام داس جدوں بندا ہوندا سی، پنجابی دے پروگرام وچ پہلاں کوئی ہور ہوندا سی جیہدی تھاں تسی لئی، اوہ کون سی؟ ہاں، اوہ پھولا سنگھ، اوم پرکاش تے پھولا سنگھ۔ تہاڈی جوڑی فیر اوم پرکاش نال بنی؟ میری تے اوم پرکاش دی۔ پھولا سنگھ جیہڑا بندہ ہوندا سی نا، شام لال، اوہ سڑیل جیہا ہوندا سی، مسلماناں توں گرمی کھان والا۔ پہلاں تسی ڈرامے کیتے کنے کو؟ کوئی چار پنج، زیادہ نہیں کیتے۔ اوم کہندا اے، تینوں رشید صاحب بلاؤندے نیں۔ میں چلا گیا۔ رشید صاحب گورا چٹا جیہا بڑا انگریز ٹائپ the آدمی سی، بڑا ہی اچھا، اصولاں والا بڑا۔ ایہہ کوئی پروگرام انچارج سن، اوہ سٹیشن ڈائریکٹر سن۔ رشید احمد، سید رشید احمد، مگر اوہناں کدی سید نہیں کہوایا، صرف رشید احمد۔ اوہ بڑے اچھے سن۔ اوہ مینوں کہندے، برخوردار، نک چ بڑیاں گلاں کردے سن، پنجابی پروگرام کرنا ای؟ میں کہیا، جی، ایہہ کیتا تے ہے۔ کہندے، نہیں، تینوں نوکر کروا دیاں۔ میں کہیا، کرا دیو۔ کہندے، اوم پرکاش نوں تے 25 روپے ملدے نیں، تینوں میں 30 روپے دیاں گا۔ میں خوش۔ میں کہیا، اوئے 30 روپے؟ تے اودوں 27 روپے تولا سونا ہوندا سی۔ 27 نہیں، اینے وڈے کہہ دتے نیں، 22 روپے۔ ہاں، 22 روپے تولا ہوندا سی۔ اوہناں نے فیر مینوں جی نوکر کرا دتا۔ اوہ کہندے، ایہنوں موسیقی دا وی پتہ اے، تے مینوں آرکسٹرا انچارج بنا دتا۔ اوہدے چ اک لسٹ ہوندی سی، اوہدے چ لکھیا ہوندا سی، اپنے اینے بجے فلانے گاؤنا اے، اینے بجے فلانے۔ ایہہ ایس زندہ اوہدے نال ہووے گا۔ حفیظ جاوید ہوندا سی۔ میری زندگی چ اگر پسند بندہ آیا مینوں، تے حفیظ جاوید آیا۔ اوہ کون سن جی؟ ایہہ انچارج ہیگا سی میوزک دا۔ حفیظ جاوید اوہدا ناں ہیگا سی۔ ایہہ جیہڑا پروگرام نہیں وی ہوندا ٹی وی دے اُتے، عطاء الرحمان، کی ناں اے اوہدا، کوئی ایہو جیہا ای ناں اے، اوہدا بھرا سی۔ حفیظ جاوید پیرے دا ہوندا سی، ہر اک نوں چنا چنا کہندا ہوندا سی، بڑا مزہ آؤندا سی۔ تے اینا اچھا آدمی ہوندا سی، اوہنوں اگر پتہ لگدا کہ کوئی میرا سازندہ یا کوئی میرا اسسٹنٹ بیمار ہو گیا، سائیکل لے کے آپ چلا جانا، "چل میرے نال چل۔" اوہدے گھر جا کے پچھنا، اوہدی خیریت پچھ کے پیسے وی دے آؤندا ہوندا سی۔ اسی اوہدے ول جاندے ساں تے میں جدوں جانا تے میں اوہدے بوٹ پالش کردا ہوندا سی، حفیظ جاوید دے۔ "او چنا، نہ کریا کر۔" میں کہنا، "نہیں جی، تسی تے ساڈے وڈے بھرا او، میں تہاڈے بوٹ پالش کردا تے کی اے؟ میری تاں ایہہ خوش قسمتی اے، تہاڈے ورگے قابل آدمی۔" "او نہیں، نہیں، نہیں۔" تے سانوں روٹیاں کھوانیاں۔ رفیع پیر، امتیاز علی تاج، ساڈے اوہ ڈرامے ڈرومے بڑے خوش ہوندے، سانوں پیسے وی دے دیندے۔ میں تے عزیز نے کہنا، "جی، اج تے فلم ویکھنی اے۔" "اوہ فیر کنے پیسے چاہیدے نیں؟" رفیع پیر نے کہنا۔ اوہنے کہنا، "اینے پیسے۔" اوہ اوہنے دے دینے۔ ایہہ رفیع پیر دا ذکر چھڑیا اے، ایہناں بارے کجھ دسو ہاں، ایہناں بارے کجھ دسو ہاں۔ رفیع پیر ایہہ ہیگا سی جرمنی دا پڑھیا ہویا، اوتھوں ایتھے آ کے ڈرامے ڈرومے کردا ہوندا سی تے ٹائپ ایہدا سارا اوہناں جرمناں ورگا سی۔ سگرٹ پیندا ہوندا سی تے مائیک دے اُتے ای پی لیندا ہوندا سی، حالانکہ اوتھے سگرٹ پین دی اجازت نہیں سی ہوندی۔ حالانکہ اوتھے سگرٹ پین دی اجازت نہیں ہوندی سی۔ مائیک اُتے سگرٹ رکھ کے ٹھوک لیندا ہوندا سی۔ رشید صاحب نے کنی واری منع کیتا، "رفیع، ایہہ کی اے؟" "رشید، مینوں نہیں یاد، مینوں نہیں پتہ ہوندا جو میں کر لینا۔" تے مامون نظامی ہوندا سی، ہائے ہائے ہائے، کیسا گریٹ آدمی، بہت اچھا سی۔ ایہہ فیروز نظامی صاحب دا بھرا سی؟ نہیں، ایہہ ارلے پاسے دا رہن والا سی۔ رفیع پیر آپ کس طرح دے آرٹسٹ سن؟ بڑا اچھا، کھلا ڈلا، مذاق، ہاسا۔ وے بہادریا، وے بہادریا، سا رے گا ما پا، وے بہادریا، اس طرح مینوں دسدا ہوندا سی۔ اوئے، اس طرح سرگم کریا کرو نال، سا رے گا ما پا، وے بہادریا۔ ایہہ رفیع پیر صاحب کہندے ہوندے سن، سراں دے نال سانوں دسدے ہوندے سن، مینوں داد دیندے سن۔ امتیاز علی تاج تھوڑا جیہا سڑیل سی۔ تساں وی بہادرے دا کیتا کریکٹر؟ ہاں، میں وی بہادرا کیتا اے۔ پہلے اوم پرکاش نے کیتا سی بہادرے the character, اوہناں نے کرایا تے اوہناں نے کہیا، "نہیں یار، طفیل ٹھیک کردا اے، اوم نہیں ٹھیک کردا۔ ایہدے چ ہندوآں والا سٹائل اے نا، ایہدے وچ ہندوآں والا سٹائل اے بڑا۔" میں بنیا بہادرا، صحیح مسلمان بن کے۔ اوہ ایہہ ٹھیک کیتا اے۔ ایہہ اکھیاں سنیا بڑا چڑھیا سی۔ ایہہ ریلے کیتا جاندا سی تے دنیا ساری سن کے روندی سی۔ ہائے، جدوں کھوہ دے اُتے کھلو کے روندا اے رفیع پیر، اوئے انھیا کھوہا، اوئے توں میرے پتر توں، اوئے انھیا کھوہا، اوئے توں میرے پتر نوں کی کیہا اے؟ ایہو جیہا ڈائیلاگ بولدا ہوندا سی، ساری دنیا رو پیندی سی۔ سانوں وی طرزاں بنا بنا کے اوہ چسکا پیا۔ اودوں سچائی بڑی ہوندی سی، فن وچ ملاوٹ نہیں نا ہوندی سی۔ جے کتے دو مدھم لگدے تے دوویں لگن گے، اودوں فن سی۔ کرتار سنگھ دُگل ہوندا سی اک، اوہ اک مسلماننی کر کے لے گیا سی۔ میرا بڑا یار ہوندا سی دُگل۔ اچھا، ایہہ کیہو جیہا بندہ سی؟ ایہدے بارے تھوڑا جیہا دسو خاں سانوں۔ سکا جیہا، مائیں آئیں، اسیں آئیں اوہدا مذاق اڑاؤندے سی۔ اسیں بڑے سخت ہوندے سی۔ میں تے اوم پرکاش توا لاؤن چ نمبر 1۔ اسیں عزت کردے ساں تے صرف رشید صاحب دی کردے ساں۔ دُگل تہاڈے نال کیہو جیہا سی؟ بہت اچھا، کرتار سنگھ دُگل۔ فیر اقبال سنگھ ہیگا سی، اوہ آیا نا اقبال سنگھ تے نیلی پگ بنھ کے۔ میں کہیا، اج تے سردار جی۔ اقبال سنگھ تے نیلی پگ بنھ کے، بہت اچھا، کرتار سنگھ دُگل۔ فیر اقبال سنگھ آیا سی، بہت اچھا کرتار سنگھ دُگل۔ فیر اقبال سنگھ ہیگا سی، اوہ آیا نا اقبال سنگھ تے نیلی پگ بنھ کے۔ میں کہیا، اج تے سردار جی تسیں ایوننگ ان پیرس ہی لگن ڈئے ہو۔ اوہ کہندا، یار تسیں بڑے شرارتی، ریڈیو تے تسیں کنا چر رہے؟ سن 38 توں 44 تک۔ فیر میں بمبے آ گیا ساں۔ فیر دوبارہ بمبے گئے ساں جی؟ ہاں، اودوں بمبے گیا ساں تے میں منڈا کھنڈا جیہا ہوندا ساں، سینس ہی نہیں ہیگی سی۔ ہن تاں میں آپ ہوشمند ہیگا ساں۔ ایہہ جیہڑی پری چہرہ نسیم ہے نا، ایہہ جیہڑی پری چہرہ نسیم ہے نا، ماسٹر غلام حیدر نوں کہندی سی، تسیں میرا میوزک دیو۔ اوہ کہندے، میں نہیں بنا سکدا، کیونکہ میں پیسے اپنے لے بیٹھا ہویا، تے میں اوتھوں اک منڈا لاہوروں منگا دینا۔ تے اوہ کہندی، اچھا۔ اوہ فیر مینوں بلا لیا۔ مینوں اودوں 700 روپیہ مہینہ ملدا سی۔ میں اپنے پیو نوں 200 روپیہ بھیجیا، خوش ہو گیا۔ اوہ 200 روپیہ سانوں بھیجیا۔ اودوں روپے دا نوٹ جیہڑا ہوندا سی، بڑا قیمتی ہوندا سی۔ روپے دا 8 سیر آٹا ہوندا سی۔ 8 سیر نہیں، 18 سیر۔ میں آپ لے کے جاندا ساں کنستر وچ، نہیں چکیا جاندا ہوندا سی۔ اچھا، ماسٹر غلام حیدر صاحب اس ویلے بمبئی سن؟ ہاں، اوہ اوتھے ہیگے سن۔ فیر مینوں ملے، میں اوتھے گیا، فیر اوہناں نے مینوں اپنے کول رکھ لیا۔ اچھا، ماسٹر غلام حیدر دا دسو۔ لے نوں بہت جاندا سی، واجا بڑا اچھا وجاؤندا سی، راگاں دا بڑا خیال سی۔ اوہ کہندے ہوندے سن، جنا چر لے سر نہ ہووے گی، اونا چر گانا نہیں بندا۔ لے تے سر نوں ملا کے تے کجھ کردے ہو تسیں۔ اوہ بہت موجد ہویا اوہناں دا، پنچھی جا، پیچھے رہا بچپن میرا، اس کو جا کے لا۔ ٹاں ٹاں ٹاں، ٹاں ٹاں ڈاں۔ تے ماسٹر جی نے